کربلا دے میدان دو اس گئے تو کوفہ شہر اس گئے جڑے کربلا اس گئے ایک لتا تے ایک نہ لتا جڑا لتا مظلوم کربلا وہ بھی ثابت نہ لتا ہمیں قاسم دی لاش چاہیے بس ماں حسین دی راضیوں نے ایک وین کرنا ہے اک جانے تے شام دی تکی حسین جانے انہیں تالی گزارے بس اک جانے تے شام دی تکی حسین جانے عید والی رات آئی روندے رہیے غازی دی بہن پترا دے چولیا کچا کے عید والی رات آئی روندے رہیے غازی دی بہن پترا دے چولیا کچا کے عید والی رات ماں حسین دی چوتے راضی ہوئے صحابت روندے ہو قبول فرماوے جدہ پردیسیاں دے قبر نہ آئیے اے بھڑا نال مارو کے عید بطق بھئی اے جدہ پردیسیاں دے قبر نہ آئیے بھڑا نال مارو کے بسم اللہ بسم اللہ میں نہ کرا جدہ پردیسیاں دے قبر نہ آئیے بھڑا نال مارو کے کوفہ دی کوئی ایسی گلی نہ جس گلی جناب مسلم دی لاش نہیں رلی تو میرا بیراج چھوڑ گیا نا جناب مقدس قاضی سے میں اتھو شروع بھی کرے نا پہلے چرسی کئی نے کوفہ دی کائی گلی کئی نے کوفہ دی کائی گلی جد جد لاش رہتی جوڑی نا لفظ سمجھے نکے نکے آسمان کے آدھے نو کوفہ دے لوگوں ایتھے لاش دفناون دا رواج کوئی منت لاؤ سالے بابے دی لاش دفناؤ سربتی جنت دے زامن ہے سونا روتے پہ اتنی بات ہے سونا فرصہ ہو گیا ہر آنکھ بسلی پہیے جتنا میری سین چاہتی ہے جس پاک سین دے پترہ دے تعلیم برامت ہونے جتنا وہ چاہتی ہے اتنی آنکھ بس پمسی کوفہ دے گیٹ دے تلے چوک دے وچ ترے دیں جناب مسلم دی لاش روندی نہیں نارو یا سیشیا اے سادات دے گھر تک اسے نارو میں نہ سید انہا پارے دار بآیا ہی ہو سکتا ہے کوئی مسلم دی لاش دفن کرے اللہ درجات بلند فرمائے باب ریاست شاہرت تو بعد علیہ اللہ پڑھتے ہیں آدم اللہ کے عیسیٰ تائیں کہ نبی دے پترے نے نہیں رولے جی میں علی دیا دیا رولیاں میں نبی علی دیا دیا کوفہ دے بزادہ چا نہیں رولیاں جناب جی میں مسلم دی لاش
پتہ لگا جناب مشم دماغ کی زوجہ نو 80 سال دی عمر آئی ہوتی ان جس لئے پتہ لگا نا کہ مسلم دی لاش کہہ نہیں دفنائی 2 رکعت نماز ہدیہ جناب سیدہ پڑھ کے آدھی اور رسول دی زخمی دی میں تیرے پتر نو دفنا ہونا چاہنیاں دعا پہ منگنیاں میری دعا قبول کر جڑے میرے میں جاواں پارے دار ستو بیل چچا کے سیدہ 80 سال دی عمر ضعیف بیل چچا کے چوکے چاہیے تو دیکھے پارے دار ستو ہویا ٹوڑا کھٹے اس لئے ٹوڑا کھٹ رہی ہے نا کہ جناب مسلم دی لاش چھاون دا ارادہ کیتا مسلم جوان تے اے ضعیف لاش چھوا نہیں سکی اس لئے روک فرمدی رسول دی دین ناراض نہ ہوئے میں تیرے پتر دی لاش چھا نہ سکی پیرا لے پاسے تو ہاتھا نواز میں ہن چاہ میں آپ چھوا اللہ اکبر پیرا لے پاسے ہاتھا یا ہن چاہ میں آپ چھوا بنائیاں جناب بشم اعتماد دی زوجہ دی ہیں بی تیرا کوئی ایڈا رشتہ اس لاش دینا تیرا جو ایک ہاتھ پس کہتے ایک ہاتھ نال چلے دی بہن رو کے فرمائنی فرمایا کت کت رواں کفے رواں عدداروں ماتمداروں رول گئی جوڑی جناب مسلم دی اتھو میں تو جناب مسلم دے جناب مسلم دے تو ختم کر کے جناب مسلم دی جوڑی دے تو کیا شروع کرے نا رول گئی جوڑی جناب مسلم دی کہنا چھٹ گئیاں جی میں آکھی ہے انہی چھٹیاں نہیں ساری رات بھجدے رہے دن چڑیا اوہ کفے دیاں گلیاں عزداروں ماتمداروں تلاؤ دے کنارے تے ایک درخت سہارا بنا کے درخت تے چھٹ کے بہ گئے رکیہ دے لال آرے زمین بھی پانی برن دے گیتے جڑے ملے تواف دے کنارے تے آئیے نا تے 2 چند نظر آئے درخت تے پاسے بیٹھے آجی کس بات دے چھولی برباد کی دینے رو کے فرمیدن مائی دینو دسینے آئے ہو ظلم کرے یادی میں غازی زامن دینیاں جڑے بلے آکسنا میں غازی زامن دینیاں بڑا شدادہ آتا ہے مائی دینیاں قسمہ پہی چلیوں دے سکتے بڑے گئے یادی یہ جڑے میں دور پائی کھلوتیاں ہیں تو علی ماں میں ملتے جڑا میرا کار ہے اپنے ماں میں بنا کے دیتا ہے وعدہ پہ کرنیاں میرے نال ٹولاؤ میں تو وطن پہنچے سان نال ٹولائے بلکہ بزرگ فرمیدیاں تقدیر حارس دے گھر لے آئی عزداروں ماتمداروں جڑے ملے گھر داخل ہوتا تو میں شہزادے چھوٹا شہزادہ مائی منت لا اصل تیرے مہمان ہیں تو شادی میزبان ہیں کوئی بندہ گھر کے پتہ تکار کسی ساڑھے بابے دی لاش دفن کیتی ماں حسین دی راضی میں بی بی کے کھاڑے آوازہ نہیں کھانے نہیں کھاتے آرام کرنا چاہنے ہیں اتلی منزل تے لے آئیے تو شہزادے انہوں بھائی جان امداد لہایا سے 2 شہزادے اندر لے کے 2 بستر بنائے سے اللہ سمجھے جنہیں ملے 2 بستر بنائے سے نا تو بڑا شہزادہ اندر مائی 2 بستر نہ بنا 1 بستر بنا آج سادہ دل لے ایسی ایک بیر دگال لے تو بھائی باہر اور سکتا ہے بات موقع نہ ملے 2 شہزادے سنپے عزداروں ماتمداروں اس دروازہ بند کیتا تالا ماریا اپنے سینے چ آ گئی سارے دن دا تھکویا کمینہ آکو بے شمار اس کمینے تے جلے بلے گھر آیا نا تے بی بی آکے کھانا پیش کرنا ایسا کہ نہیں کھانے دی لوڑ کہیں نہیں یا تر مل پمنا تو بڑی دولت ملیا زر و جبرات ملنا اے روکے فرمندی کمینہ حیاء کار جدہ وسلے اندہ تیرے تے کتا بڑا دان کی کا حیاء کار جنت دے سے نگر تو انہوں وطن پہنچاویں کمینہ دے میں نے جنت دے لوڑ گائی نہیں یہ گلہ پیون دیا جو چھوٹے شہزادے نے بابا خواب بچلا بابا کر کے جڑے ویلے وین بلند کی تسنا اس کمینے دے کنت دے بچے دے رومر دی آواز آئی یا دے کون ہیں بچے ساتھے گھر بچے دے رومر دی آواز پیان دیا ہم سایاں دے حسین ایسا کہ جلدی کر کنو تالے دی چاپی لے جڑے ویلے سکے نا چاپی لے بی بی آدھی چاپی من ملتی نہیں بھئی بی بی تے ظلم کیتے سے پتھر چاہیا سے آن کے تالا توڑے سے چراغ بجھے ہویا اس کمینے ہاتھ مارنے شروع کیتے کہیں لے سجے ہاتھ مرندہ کہیں لے کبے ہاتھ مرندہ عزداروں
ماتم کارو اے ضرور کر چھڑے یکدم اس کمینے دے ہاتھ دو شہزادے دیا صرف کہتا آئے ایک کمینہ جیوے جیوے ہاتھ بلاد کریں دا گیا شہزادے دیا تلیاں پٹی دیئے حضرت آلو ماتم کارو انہیں ہاتھ بلند کر کے نا مجھے تو بہر آیا پہلی پوڑی لگتا ہے آواز آندہ کونو بتا شہزادہ غریب الوطن اگر جنازے دور پہن تلایا ہو جڑے ملے آکیس قریب الوطن آئے کونو مدینے آلے حسین دی قسم کونو اس لئے شہزادہ آئے مدینے آلے حسین دی قسم جو چھوائی ہے تتن بسنے آئے رقیہ جلال آئے مسلم دی یتیم آئے ازداروں اس لئے نوچی توڑی لانا پریا جڑے ملے مسلم دی یتیم دی آواز دے کرنا تے آئیے اس کمینے ہاتھ چھوڑ دیتے نظام شہزادے پوڑیاں تو جھڑے ہوئے زمین دی زینت آئے چھوٹا شہزادہ نویر رو جلدی کر کوئی مکڑا دے میری پشانی پھٹ گئی ہے کر ماتم کوئی کپڑا دے میری پشانی پھٹ گئی ہے ساری رات کمبے دے نال نوہ شہزادے بن کے ظلم کریں دریا بڑا شہزادہ دے کمینہ حیات کرے تلو بسلا بلا یاد دیوانے آئے تو سڑ مامے دے گھوڑے دا صحیح سامے کوئی دوڑ آئی تو سڑ گھر آیا ہمیں تو سڑ مامے دا گھوڑا کمبے دے نال بتائی سڑ مامے آکے کمینہ یاد رکھیں فتیاں دے نال حوال بنی دے نہیں انسان نہیں بنی دے ایک کمینہ آئے ہوئے لاہور آئے ہوئے لاہور اللہ داروں دو شہزادے انہوں دریا دے کنارے تے گھلنا ہے آدھا جلدی کرو چھوڑے لاؤ بڑا شہزادہ نکے دے دیتا ہے نکا شہزادہ دے دیتا ہے جلے ویلے چھوٹے شہزادے ویلے شہزادہ نے لکھا ہے بڑا شہزادہ دے پاس گئے کہ آدھا جے آدھا ہی تا اللہ چا چولا تیرا بیت نہیں سجلالا اے سجیل مانو نائے مل سکتے نہیں ماما مدد کا اے جھنگا لے لائے وہ تو گر نہیں کھلنی میرا آوردائے لانا آواز لمٹ بچ دے ظالم توے چولا کمینہ دا جلدی کرو چولے کو نوے شہزادے آدھے نسی نمازی خاندان دے سن نماز ادا کرن دے جڑے ویلے اجازت ملی ہے نماز دی دریا دے کنارے دے پاسے ونجن لگے کمینہ دا اُدھے کی کرن بندے ہو یا دن موضوع کر دے یا دن نہیں تسی وضو دے بہانے پانی پیندے ہو واندے دریا دے کنارے دے نوے شہزادے تیمم کیتا جڑے ویلے نماز ادا کر لئے کمینہ دا ہن چولے لاؤ اس لگا ہوئے شہزادے نکے نکے بن گیا دل کیڑے ظلم چا یتیمہ کو پھرا دے گئے سزا کر ماتم کر سکتے ظلم چا یتیمہ کو پھرا دے گئے سزا آگے تا
پاسے لکھیا ہے تے میرا بہن ہی چھڑیا او دو کتے پتا اور رکیا دے جدا لڑ کر وچ دریا دے او ماں ستک ولے خاتون دے بچڑے آئے وین حسین دے ماتم حسین یا مسلم دے لاڈلے جنگلا چڑھ گئے مسلم دے لاڈلے جنگلا چڑھ گئے